جیڑا بندہ وضو کرن تو بعد مرد یا عورت دو نفل پڑھ لیندا خشوع خضوع دے نال تے جگاں دے پیر فرماندے نے او دو نفل پڑھن والے وضو کرن تو بعد میں تینوں اج گناہاں تو ایویں پاک کر چھڈیا جویں ماں دے پیٹ چوں اج پیدا ہوئے ایتھوں پہلو حج کرن جاؤ ہاں لکھاں روپیے لا کے تے حج کر کے بندے دا حج بھی نہیں جے رہندا اسلام دا سب تو مشکل ترین جڑا رکن ہے وہ حج ہے جنہاں کیتا ہے انہاں نوں پتہ ہے اللہ تھانوں ساریاں نوں کرائے حج کرن تو بعد میدان عرفات اللہ آسمان تو تھلے جھانک کے پتہ کی آندے نے حاجیو جاؤ اج میں تھانوں ایویں گناہاں تو پاک کر چھڑیا جویں ماں دے پیٹ چوں اج پیدا ہویا تے جڑا وضو کر کے دو نفل پڑھ لے وہ گناہاں چوں ایویں پاک ہو گیا جویں ماں دے پیٹ چوں اج پیدا ہویا تے نبی دے صحابی نے ابو امامہ وہ حدیث سنن ڈے نے حضرت عمر بن ابشا نو آندے بڑھاپے دی وجہ تو کتے کولوں ہی تے نہیں ایڈا بڑا ثواب دسی جاندا کہ نبی کو حدیث اپنے کنا نہ سنی نہیں آئی انظر ما تقول فی مقام واحد یوتا حاضر رجل ایک دفعہ وضو کر کے دو نفل پڑھیے نہ ثواب ہے یہ حدیث نبی کو کرنا نہ سنیا عمر بن ابشا نے لقد کبرت سنی ورق عظمی واقترب اجلی یہ نہ سمجھ کے میری ہڈیاں دی میخ ختم ہو گئی ہے موت دے قریب پہنچ گیا تے میں معاذ اللہ اپنے کولوں میں تینوں دسنا پیا نہیں لو لم اسمع من رسول اللہ صلی اللہ علیہ وسلم مرتن او مرتین او سلاسن حتی ادھا 7 مرات جگاں دے پیر کو حدیث ایک دفعہ 2 دفعہ 3 دفعہ نہیں بلکہ میں اپنے کناں نہ 7 مرتبہ سنی ہے جگاں دے پیر فرماندے نے جڑا وضو دے 2 نفل پڑھدا ہے وہ گناہاں چوں ایویں پاک ہو جاندا ہے جویں ماں دے پیٹ چوں اج پیدا ہویا ہے آئیے حدیث نمبر 2 ہے صحیح بخاری دی ہے آقا فرماندے نے جڑا وضو دے 2 نفل پڑھدا ہے وہ لوگوں غفر لہ ما تقدم من ذنبہ اللہ اس بندے دی زندگی دے پہلے صغیرہ گناہ معاف کر دیندے نے حدیث نمبر 3 جڑا وضو دے 2 نفل پڑھدا ہے واجبت لہ الجنہ اس بندے تے جنت واجب ہو جاندی ہے حدیث نمبر 4 جڑا وضو دے 2 نفل پڑھ کے سلام پھیر دیندا اللہ اکبر استغفر اللہ اللہ تو جھانک کے آندے نے غفر اللہ جا میرے بندے میں تینوں معاف کر چھڑیا ہے حدیث نمبر 5 بلال دیاں جتیاں دا کھراک نبی نے جنت اپنے اگے اگے سنیا ہے واپسی اوندے نے بلال کی عمل کرنا ہے تو چلنا مکے دیاں گلیاں تے تیرے قدماں دا کھراک جنت جا رہا ہے سونیا جدوں وضو کرنا اودوں ہی 2 نفل پڑھنا وا اور میرے نہ وعدہ کرو کون پڑھے گا 2 نفل دیکھ لیا جی سارے ہی پڑھو گے آپ فجر دی اذان ہو جائے پھر نہیں پڑھنے فجر دی اذان تو بعد صرف نبی پاک نے 2 سنتا پڑھیاں اذان تو پہلے پڑھے اماں جی عائشہ فرمانیاں نے اذان تو بعد فجر دی اذان تو بعد سوائے سنتا تو آپ نے کوئی نماز نہیں پڑھی آؤ ایک حدیث اور سناوا اماں جی ام حبیبہ اس حدیث دیاں راوی نے فرماندیاں نے تقول سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول من صلی اثنتی عشرۃ رکعۃ فی یوم و لیلۃ بنیت لہ بہن بیت فی الجنہ جڑا بندہ 12 رکعتاں پڑھدا ہے 12 سنتا توجہ 2 سنتا سویر دیاں 6 زور دیاں 2 شام دیاں 2 عشاء دیاں اللہ اس بندے دا جنت دے اندر ایک محل بنا دیندے نے جڑیاں زور دیاں پہلیاں 4 سنتا نے نا جڑا پہلیاں زور دیاں پہلیاں 4 سنتا پڑھدا ہے اللہ انہوں تہجد دی نماز دے برابر ثواب عطا کر دے گا یہ بھی پیغمبر دی بڑی امپورٹنٹ حدیث ہے ہن سنتاں دے ساڈے وہابی اکثر چور نے بولو صرف فرض ہی پڑھ دے نے تے جُتی پھڑ دے نے تے نکلن دی کر دے نے جے پیچھے کو لگا ہے اور سنتا پڑھیا کرو سنتا نبی دیکھ صحابی نے کیا سی اللہ نے رسول فرمان لگے سل سوال کر میرے یارا منگ کی منگنا آندہ سونے جنت تھوڑا گوان چانا فرمایا او بھی کسرت سجود سجدے بہتے کریا کر اللہ تینو جنت میرا گوان دے دے گا وہ فرض پڑھنا صرف سجدے نہیں بہتے ہونے سنتا نوافل پڑھنا بھی بہتے ہونے نبی دے صحابی تابی جنہیں آندے نے جدوں حدیث سنیاں ہاں زندگی پھر سنتا نہیں چھڑیاں
میرے بھائیو 12 سنتا پڑھنیاں نے وضو دے 2 نفل پڑھنے نے تہجد دے ٹائم 2 نفل پڑھنے نے انشاءاللہ غافلہ چو نہیں تہجد گزارا چو اٹھائے جاؤ گے